ಧನ್ಯವಾದ ಮೊಹಮ್ಮದ್ ಬಲಂತರ್ ಸಲವಾ.
السلام علينا يا حجة الله، السلام عليك يا بائس الهدى، السلام عليكم ورحمة الله وبركاته، السلام عليك يا غريب كربلاء، السلام عليك يا شهيد كربلاء، السلام عليك يا مظلوم كربلاء، السلام عليك يا حجاب زينب، السلام عليك يا شباب الحسين، السلام عليك يا اولاد الحسين، السلام عليك يا السلام عليكم ورحمة الله وبركاته، السلام عليك يا غريب الغرباء، السلام عليك يا مغيث الشياد والزوارب يوم الجزاء، السلام عليك يا نيس النفوس، السلام عليك يا أيها المدفون بأرض طوس، السلام عليك يا سلطان العرب والعجام، السلام عليكم ورحمة الله وبركاته، السلام عليك يا صاحب الأسر والزمان، السلام عليك يا الرحمن، السلام عليك يا شريك القرآن، السلام عليك يا قام الكفر والطغيان، السلام عليك يا دافع الظلم والعدوان، السلام عليك ورحمة الله وبركاته، اللهم صل على محمد وآل محمد، اللهم كن وليك الحجة ابن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا، دليلا وعينانا حتى تسكنه الزكاة وتمتعه فيها طويلا، اللهم صل على محمد و میرا اللہ، میرا کریم اللہ، رحیم اللہ، عظیم اللہ، مالک اللہ، یا حی یا قیوم اللہ، یا ان اللہ لا کل شیء قدیر اللہ، میرا مالک اپنے صفاتاں دا واسطہ کریم دی عبادت قبول و منظور فرما، میرا اللہ بانیاں نے مجلس دے خرچ اخراجات مالک اپنی بارگاہ عالیہ قبول و منظور فرما، میرا اللہ جس جس بندے نے اس مجلس پاک دے وچ جو حصہ پایا ہے مالک سب دا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما، بانیان مجلس دی توفیقات وچ اضافہ فرما، میرا مالک واسطہ مولا رضا بادشاہ دی عزت دا انہاں نوں عزت والا رزق عطا فرما، انہاں دی نوکری ڈیوٹی مالک اپنی بارگاہ وچ قبول و منظور فرما، اج دی مجلس دے بانیان مالک پروردگار انہاں دے بچیاں دی حفاظت فرما، میرا مالک انہاں دے پردے سلامت فرما، پاک آقا آزادی دی پاک چادر دا صدقہ مالک انہاں دے بچیاں دے نیک مقدر نیک نصیب عطا فرما، مالک انہاں دے گھراں تے خصوصی رحمت دا نزول فرما، میرا اللہ واسطہ پاک محمد و آل محمد دی عزت و عظمت دا، بانیان مجلس دے جتنے مرحومین اس امام بارگاہ بنان والے مالک پروردگار جڑے دن دا آغاز کرن والے مالک دنیا تو چلے گئے، اور جملہ مومنین جڑے اس کوٹلی شاہ جانیاں دے اس مشن نو جنہاں نے ابتدا کیتی آئی دنیا تے رہی انہاں دی نسل اس مشن نو لے کے چل رہی، مالک اس سارے ذکر دا اجر ثواب انہاں دے نامہ اعمال وچ درج فرما، مالک انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، میرا کریم اللہ رحیم اللہ انہاں دے درجات بلند فرما، مالک انہاں دا برزخ دا سفر آسان فرما، میرا مالک انہاں دی قبر دی مشکلاں نو آسان فرما، قبراں نو مالک منور فرما، میرا مالک پروردگار پاک محمد والے محمد دے پاک نور دا صدقہ انہاں نو جنت جالت والا مقام عطا فرما، مالک انہاں دی نسل اتفاق اتحاد پیار آپس
سے جو مل جل کے جس طرح ہوں سداداری کرا نے مالک تسوے قیامت سداداری انہوں کی نسل میں باقی عطا فرما مالک سب سارے صحیح مہنے جزادار بننے کی توفیق عطا فرما میرا اللہ واسطہ مظلوم کربلا دی عزت دا واسطہ پاک حسین بادشاہ دے پاک پتراں دا واسطہ ان ماتمی جواناں دی زندگی دراز فرما جتنے مومن ہاتھ اٹھا کے آمین آمین دی صدا بلند کر رہے ہیں جتھوں جتھوں آئے نے جتھے جتھے کھڑے نے مالک تن واسطہ مولا پاس دے کٹے ہوئے ہتھاں دا کوئی خالی واپس نہ جائے مالک جڑے آمین کہہ رہے نے مالک انہاں نوں انہاں دی نیک حاجات اپنی بارگاہ وچ قبول و منظور فرما میرا مالک واسطہ مولا سجاد بادشاہ جی عزت کریم اللہ رحیم اللہ جتنے بیمار مومنین و مومنات نے مالک انہوں نے شفا کاملہ واجلہ عطا فرما خصوصی میں دعا واسطے کیا گیا شیرہ نے انہوں نے کوئی تاج بی بی مریض نے واسطہ پاک بی بی عالیہ دی پاک نالائن دا انہوں نے مالک شفا عطا فرما قاصد حسین مریض ہے میرا مالک پروردگار دی صحت یابی واسطے آکھے گئے پاک امام سجاد بادشاہ دی عزت دا صدقہ مالک انہوں نے شفا کاملہ واجلہ عطا فرما میرا اللہ مولا امام موسیٰ کاظم بادشاہ دی قید کا صدقہ جتنے مومن بے گناہ قید نے رہائی نصیب فرما بالخصوص جس دا منو کیا گیا مومن جاگیر مالک پروردگار بے وطن پردیش وچ تنو پاک امام بادشاہ دی عزت دا واسطہ نے رہائی نصیب فرما اودی مشکلاں دور فرما پروردگار جس جس دا منو دعا واسطے کیا گیا مالک انہاں دی صحت یابی مالک انہاں نوں رہائی کریم اللہ رحیم اللہ سب نوں عطا فرما میرا مالک پروردگار اپنی دعاواں جڑیاں سی نے مطلب زبان نہیں لے سکدے تو دلاں دے ارادے جاننے مالک حاضرین دی تمام دا نیک حاجات اپنی بارگاہ وچ قبول و منظور فرما میرا اللہ واسطہ حسین بادشاہ دے پاک پتراں دا ان ماتمی جواناں وچ کوٹلی شاہ لینیاں دی جڑی سنگت تے اور جنہاں ماتم اداداری سنیا ہے پروردگار سب نوں کربلا دا زوار بنا سانو سارے اپنے ماتم بین الحرمین وچ کرن دی توفیق عطا فرما بیت اللہ دی زواری نصیب فرما میرا اللہ واسطہ ہی پاک حسین بادشاہ دے پاک وطن دا میرے وطن دی خیر فرما میرا اللہ ملک پاکستان دی حفاظت فرما میرا شہنشاہ ملک پاکستان دے وچ پارا چنار دے وچ اور بھی جتھے بھی آزاداراں دے اور آزاداری دے دشمن نے مالک انہاں نوں نست و نابود فرما میرا مالک پروردگار واسطہ پاک حسین بادشاہ دے پاک والدین دا سن والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما میرا اللہ جنہاں دے والدین حیات نے صحت و تندرستی علی انہاں دی زندگی انہاں دا سایہ نصیب فرما جنہاں دے والدین دنیا تو چلے گئے تے انہاں اج دے اس دن دا واسطہ اج 28 محرم دا واسطہ پاک مخدومہ عالیہ دے بازاراں چ آمن دا واسطہ جنہاں دے دنیا تو چلے گئے مالک انہاں دی مغفرت فرما میرا اللہ انہاں دی بخشش فرما کریم اللہ رحیم اللہ واسطہ پاک بی بی ربابہ قزادی دی پاک گود دا واسطہ کربلا دی سورہ کوثر دا واسطہ دی پیاس دا جتنے بے اولاد نے اولاد نرینہ عطا فرما جنہاں بچیاں نوں اولاد واسطے آکھیا مالک انہاں نوں اولاد نرینہ عطا فرما جنہاں نوں دیاں دتیاں نے مالک انہاں نوں پتر عطا فرما میرا اللہ جتنے تنگ دست نے انہاں نوں رزق وسیع عطا فرما قرض والے دا قرض ادا کیا بھی جو عطا فرما مالک پروردگار واسطہ پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت و عظمت دا بارے مالک دا ظہور جلد فرما یا امام المنتظر